علیہ السلام لفظ جو یتیم دے نال مخاطب فرمایا، یتیم کا لفظ استعمال کیتا، یہ کیوں کیتا؟ اور کیا آقا علیہ السلام السلام دے بارے اسی لفظ یتیم استعمال کر سکنے ہاں؟ تو اسی آقا علیہ السلام السلام دی ذات دے بارے یتیم دا لفظ استعمال نہیں کر سکتے. اگر حضور دا ذکر کرنا ہوئے تو پھر آپ کو درے یتیم آکھاں گے. کی کہنا ہے؟ درے یتیم، یتیم نہیں کہنا، درے یتیم کہنا ہے. اور جڑا سڈا پنجابی دا لفظ ہے یتیماں دا والی، اگر نہ لینا ہے تو پھر کہنا ہے کہ سڈا نبی وہ ہے جڑا یتیماں دا والی بن کے آیا ہے. اب ایک یتیم وہ ہوتا ہے، میں پہلے گزارش کر چکیا ہاں کہ جڑے بچے دا باپ فوت ہو جائے اور اس بچے دی عمر یعنی اجے وہ نابالغ ہو گئے، بالغ نہ ہوئے، تو اس بچے نو یتیم آکھنے ہاں. لیکن خالق کائنات نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام نو جو یتیم فرمایا ہے، اے دا یتیم دا اے معنی نہیں ہے بلکہ دوسرا معنی مراد ہے. اب لفظ یتیم دا ایک اور معنی بھی ہے، وہ کیا ہے؟ یکتا، یکتا منفرد، جدا، سارے تو وکھرا. خالق کائنات نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے میرے محبوب میں تینوں سارے تو یکتا بنایا ہے، میں تینوں سارے تو منفرد بنایا ہے، میں تینوں بے نظیر، بے مثال، بے مثل بنایا ہے. اور درے یتیم کا معنی کی ہوتا ہے؟ بے مثال موتی، ایسا موتی، ایسا نگینہ کہ جس نگینے کا مثل کوئی دوسرا نگینہ نہ ہو. اور اے جڑا ترجمہ میں تمہیں گزارش کر رہا ہاں، یہ قرآن پاک دے بالکل مطابق ہے. خالق کائنات نے ارشاد فرمایا، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین، کہ اللہ تعالیٰ نے اپنے محبوب علیہ السلام نو خاتم النبیین بنایا ہے. اور خاتم کنو کہندے نے؟ انگوٹھی نو. خاتم کس نو کیا جاتا ہے؟ انگوٹھی نو. اب انگوٹھی کدے نال سجدی ہے؟ نک نال. انگوٹھی وچ اگر نگینہ نہ ہوئے، بندے نے انگوٹھی بڑی سونے دی ہے یا چاندی دی ہے، بڑی سونی بنائی ہے اور اس کا ڈیزائن ہی بڑا خوبصورت ہے، اور اس نو ہاتھ چ پا لوے اور نگینہ نہ پاوے، نگ نہ ہوئے، پہلی انگوٹھی پائی پھرے، اندھی خوبصورتی ہوئے گی؟ انہیں بہت یار تو انگوٹھی پائی پھرے نگ ہی کوئی نہیں. تو اب اللہ نے اپنے محبوب نو خاتم بنا کے بھیجیا ہے. خاتم کہتے ہیں مہر نو بھی. اللہ نے اپنے محبوب علیہ السلام نو ایسا نگینہ بنایا ہے، ایسا موتی بنایا ہے، ایسی مہر عطا کیتی ہے، ایسی انگوٹھی عطا کیتی ہے کہ خالق کائنات نے اپنے محبوب نو یہ شان عطا کیتی، فرمایا اے میرے محبوب جندے جندے تے تو مہر لاوے گا وہی سچا ہوئے گا. کہ جڑی نبیاں دی نبوت تے مہر لگنی ہے وہ بھی ساڈے نبی نے لانی ہے. آقا علیہ السلام السلام دے ہاتھ وچ ایک انگوٹھی ہوندی سی، اے جڑی اسی مہر لانے ہاں، آقا علیہ السلام السلام انگوٹھی دی مہر لا دے سن اور ان دے اتنے محمد رسول اللہ لکھیا ہوتا سا. اور جدو بھی آپ نے کوئی خط لکھنا ہے تو آپ نے ان دی مہر لانی ہے، تو پتہ چلے کہ جڑا خط ہے اے حضور نے لکھایا ہے اور ان دے اتنے مہر لا کے تے حضور دی طرف ہے. اب آقا علیہ السلام السلام اللہ نے شان عطا کیتی ہے، فرمایا کہ اساں تینوں درے یتیم بنا کے بھیجا ہے، ایسا یکتا بنایا ہے، ایسا منفرد بنایا ہے، ایسا جدا گانا بنایا ہے. فرمایا میرے محبوب تیرے جیسا پوری کائنات وچ نہیں بنایا. اے بہنا ہے الم یجد کا یتیما فآوا، اے میرے محبوب میں تینوں درے یتیم بنا کے بھیجا ہے، میں تینوں یتیماں دا والی بنا کے بھیجا ہے، میں تینوں سارے نبیاں دا سردار بنا کے بھیجا ہے. اور فرمایا کہ جس رب نے تینوں اتنی شان عطا کیتی ہے، اگر پہلے عطا کیتی ہے تو ہن بھی تینوں چھڈے گا نہیں، اور تیرے نال ناراض بھی نہیں ہوئے گا، اور تیری جیڑی شان اور عظمت ہے انہوں بڑھا دا جائے گا.